حي على الصلاة، حي على الصلاة. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی جناب، کی حال چال اے؟ ماشاءاللہ صحت طبیعت ٹھیک آ۔ تے اسی اج آئے آں جی نماز پڑھن مسجد دے وچ۔ الحمدللہ اذان دتی آ تے اسی اوہ وی تہانوں دس۔ السلام علیکم جی گائز، تسی ویکھ رہے ہو سفیان ود ولاگ تے میں ہاں ساجد بلوچ تے ایہہ نیں سفیان بلوچ، جنہاں دا ولاگ the channel ہے یوٹیوب تے۔ اسی ہن آئے ہاں جی مسجد، ایہہ جیہڑی تسی دیکھ رہے ہو، ماشاءاللہ مسجد دے اندر اسی کھڑے ہاں تے انشاءاللہ ہن اسی نماز پڑھنی ہے، فیر نماز توں بعد تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تسی وی تمام جیہڑے دوست احباب نیں، اپنے اپنے مقررہ وقت تے نماز ادا کریا کرو تے انشاءاللہ اسی نماز توں بعد تہانوں ملدے ہاں اور قاری صاحب نال وی تہانوں ملاقات کروانے ہاں۔ ملدے ہاں فیر نماز توں بعد۔ انشاءاللہ۔ أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على۔ السلام علیکم جی، اسی آ گئے ہاں جی، نماز پڑھ لئی۔ ہن نماز پڑھن توں بعد اسی ہو گئے ہاں فری۔ ہن ماشاءاللہ آہ قاری صاحب نیں، اسی ایہناں دے کول آئے ہاں، بڑی دوروں چل کے آئے ایہناں دے نال ملاقات کرن واسطے۔ ماشاءاللہ ایہناں دا وی یوٹیوب تے چینل ہے وے، ٹھیک ہے، اور اسی ایہناں ولی ویکھ ویکھ کے ہی، ٹھیک ہے، تھوڑی جیہی محنت کر رہے ہاں۔ اللہ پاک ایہناں نوں جزائے خیر دیوے۔ تے ایہہ بھائی ساڈے نال نیں کیمرہ مین ساجد۔ ہاں جی، السلام علیکم جی۔ جی تمام سجنو، مترو، بیلیو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کردے ہاں کہ تمام دوست احباب خیر عافیت نال ہون گے۔ تے اسی ہن آئے سی مسجد وچ، مسجد وچ نماز پڑھی۔ تہانوں جیسا کہ ویڈیو پہلے وچ تہانوں کہیا کہ نماز the time سی، نماز اسی ادا کر لئی ہے۔ تسی وی نماز اپنے اپنے مقررہ اوقات تے ادا کریا کرو۔ تے ایہہ ساڈے نال ہن نیں جی قاری صاحب۔ تے ایہہ قاری صاحب نال وی تہاڈی ملاقات، تہاڈے نال اسی وعدہ کیتا سی کہ اسی تہاڈی ملاقات کراؤنی ہے۔ تے قاری صاحب کولوں وی کوئی دو چار گلاں اسی سننے ہاں جی۔ قاری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نیں قاری صاحب؟ مینوں خوشی ہوئی آ بھائی ساجد نوں مل کے، تے میں بھائی ابو سفیان دا وی، بھائی ساجد دا وی ویلکم کرنا۔ میرے کولے آئے نیں، اللہ پاک ایہناں دی عمر چ برکت دیوے تے ساڈیاں جیہڑیاں پریشانیاں ختم کرے۔ اچھا، میں ایہہ کہنا سی وی ایہہ دیکھو نا، بھائی ہوری محنت کر رہے نیں، تھوڑا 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 محنت کر رہے نیں۔ اللہ پاک ایہناں نوں برکت دیوے، عزت دیوے۔ آمین۔ تھوڑی تھوڑی محنت توں اگر تسی ایہناں دا ساتھ دیو نا، مثلاً کہ قاری خبیب نے کچھ گلاں کیتیاں، شاید کسے دا بھلا ہو جاوے، کسے دا فائدہ ہو جاوے۔ فائدہ ایہہ آ وی تسی تھوڑی جیہی ایہناں the help کر دیو نا، مثلاً واچ ٹائم ایہناں دا کتے شیئر کر دیو، دوستاں نوں کہو یار آہ گل سن لو۔ ایہناں دیاں ویڈیو اچھیاں ہوندیاں نیں، ایہناں دی جیہڑی ہے، ایہناں the watch time پورا ہو جائے گا، ایہناں نوں فائدہ ہو جائے گا۔ یار، دنیا تے فائدہ ہی تاں اسی کرنا ہے اک دوسرے دا۔ اگر تسی دنیا تے کسے دا فائدہ نہیں نا کر سکدے، تاں تہاڈی مہربانی، نقصان وی کسے دا نہ کریا جے۔ قاری صاحب، ایہہ وی دسو نا لوکاں نوں کہ دنیا دے نال نال دین دا کم وی جاری رکھو۔ ہاں ہاں، ویکھو ہن ماشاءاللہ محنت کردے نیں، چینل بنایا ہویا، دوست احباب دے نال رابطے چ نیں، ایداں بندہ رابطے چ رہندا ہے۔ ہن تاں ایہہ ہی ذریعہ ہے چینل دا ہی لوکاں نوں زندہ رکھن دا، نہیں تاں ہن تاں پتہ ہی نہیں لگدا۔ اور نال نال نماز وی جاری رکھنی اے، ایہہ نہیں کہ تسی نماز نوں چھڈ کے، دین نوں چھڈ کے دنیا والی شروع ہو جاؤ۔ باقی نماز، روزہ، زکوٰۃ، خیرات، اچھائی، بھلائی۔ قرآن نے پہلے لفظ ہی ایہہ آکھے نیں، ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اللہ کہندے نیں، غیب تے ایمان رکھیں، یقین غیب تے رکھیں۔ بے شک۔ کتے بھلیکھے چ نہ پے جائیں، کتے وہم چ نہ پے جائیں۔ فیر فرمایا، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ویؤتون الزکوٰۃ۔ اللہ کہندے نیں، اوہ نماز پڑھدے نیں تے زکوٰۃ دیندے نیں، جیہڑا اسی اوہناں نوں رزق دتا اے، اوہدے وچوں خرچ کردے نیں۔ اس کر کے بھائی جان، نماز پڑھو، قرآن دی روزانہ بھاویں اک آیت تہانوں ترجمے نال تلاوت کرنی پیندی اے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ، میں تہانوں دساں، دو سرخ اونٹ صبح صبح ملے، صحیح بخاری دے اندر روایت اے، دو سرخ اونٹ تہانوں روزانہ ملن، کنا تہانوں اللہ پاک دی ذات تہانوں خوشی ہووے، تسی اوہناں نوں صدقہ کرو، تہانوں ملن۔ فرمایا، یا رسول اللہ، ایہدے توں وڈی تاں گل ہی کوئی نہیں۔ فرمایا، روزانہ دو آیتاں ترجمے نال پڑھ لیا کرو۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ یار، حج جنا ثواب، زکوٰۃ جنا ثواب، دو آیتاں ترجمے نال پڑھن نال۔ ماشاءاللہ۔ یقیناً ایہہ کسے مفتی دے کولوں میری تحقیق کر لو، انشاءاللہ تہانوں ایہہ بات صحیح معنیاں دے اندر ملے گی اور صحیح حدیث چوں ملے گی۔ سبحان اللہ۔ اللہ پاک دی ذات بھائی ساجد دا ایہہ صدقہ جاریہ ایہناں واسطے دنیا چ وی تے آخرت چ وی اللہ پاک دی ذات آمین جی، آمین۔ بہت مہربانی، بہت شکریہ جی قاری صاحب، تسی سانوں باقی ویڈیو لمی ہو رہی اے۔ بالکل جی، اسی اپنے ویورز نوں پریشان نہیں کرنا چاہندے، بس ایہہ ویڈیو دا اختتام کرنے، اختتام ول جانے آں اور چلنے آں اپنے بھائی سفیان نال، اپنا ویڈیو دا اختتام کرن گے جی۔ جی بھائی جان، اس ولاگ دے نال اسی کرنے آں اینڈ۔ ماشاءاللہ تسی دسیا جے، ٹھیک اے، ساجد صاحب نال مل کے، قاری صاحب نال مل کے، ماشاءاللہ ایہناں دیاں گلاں سن کے، ٹھیک اے نا، حدیث پاک، قرآن پاک دیاں تھوڑی جیہی تہانوں آیت دسی آوے، ٹھیک اے نا، اوہدا ترجمہ دسیا، ٹھیک اے نا۔ اس چیز تے ساڈا ہر اک مسلمان دا فرض اے کہ اسی عمل کریے۔ انشاءاللہ فیر اگلے ولاگ چ تہانوں ملاں گے، اس وقت تک دے لئی اللہ حافظ۔